نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. اور محمد وآل محمد اللهم صل صلوات پڑھو بآواز بلند اللہم صل علی محمد. اچھا جی درود پڑھنا ایک بڑی اہم عبادت ہے، بلکہ صلوات پڑھو. اللہم خوشنودی منتظر زمانہ دی خاطر درود بھیجو. اللہم صل علی محمد. اکھا بند کر کے استقبال روح معصومہ دی خاطر درود بھیجو. اللہم جڑے موالی بیٹھو حیدر اقرار دے مل کے نامی امیر دی گونجو ہے حیدری. مہربانی ہاں شریفہ ہو. سب تو پہلے تو میری دعا نے کہ مولا کائنات تلکل دنیا دے دکھا تکلیفہ تو محفوظ رکھے. ساری اس نازک دور دیا مجلساں خلاق عالم حقیقی بادشاہ عبادت شمار کرے، شغل شمار نہ کرے. اس نازک دور دے وچ ہر شریف دی عزت محفوظ رہے. مریو حسین حسین کریں دے، اٹھی ویے علی علی کریں دے، دامن پنجاں تے باہراں دوئے، ہاتھ ساں گلہ گاراں دا ہوئے. خدا تعالیٰ بانی مجلس جناب علامہ صاحب دی پوری وچھائی مولا منظور تے مقبول فرمائے. انہاں لوگاں دے رزق وچ مولا کائنات برکت پاوے. انہاں نال اولاد بھائی عزیزاں دوستاں رشتہ داراں احباب و اقارب دے نال مولا آباد و شاد رکھے. مولا غضنفر عباس، شہد عباس، ناصر عباس نو مولا حیاتیاں لے بچڑے عطا فرمائے. انہاں دے جتنے بھی مرحومین مولا انہاں نو کروٹ کروٹ جنت نصیب فرمائے. مولا انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے. مولا انہاں دے درجات بلند فرماوے. تو جتنے آئے بیٹھے اس دربار عالیہ مولا توڑا ٹوڑایا منظور تے مقبول فرماوے. درود بھیجو آل محمد دی ذات. اللہم صلی علی. ڈھیر سارے بیٹھے ہو صلوات سارے انہوں یاد ہے مل کے صلوات پڑھو. اللہم صلی. تو سجیو بیٹا ہاتھ کھول بو، توڑی حیاتیوں ہاتھ کھول بو. امام حسین بادشاہ تو بڑے رنگ لاوے. کوئی طولانی پڑھائی نہیں پڑھنی. انشاءاللہ اگلے سال زندگی شرط 23 اپریل اے عظیم الشان دل ساوسی ملک صاحب دے زیر تمام 23 اپریل 2010. ٹھیک ہے بیٹا تسی خیال بند رکھنا ہے. تیری حیاتی ہوئے ماشاءاللہ. مولا تو سلوگے نخاباد و شاد رکھے. میں ملنگ فقیر جیا سید، میری ملنگانہ ذاکری، میری ایمان و یقین ذاکری. تو سا جوان ہو کے لے بلیں دے. اللہ تو دی حیاتی کرے. اس زبان کا فائدہ ہی کوئی نہیں جڑی علی دے ذکر چ نہیں بلیں دی. راضی کرنے والے حیدری توڑیاں حیاتیاں جڑے نہیں پہ بلیں دے انہاں دیاں ڈبل حیاتیاں. جڑے اکھی نوٹی بیٹھے نہیں انہاں دیاں ٹرپل حیاتیاں. حیدری لاڈا نارا مارے نے معلوم ہوندا بیڑی پہ ٹپنے آئے. ملنگ آخری آدمی تک کھلوتے ہو یا بیٹھے ہو. ہر بندہ چمن چمن کری
हयाती होवे मोहसिन भाई, अल्लाह तेरी जिंदगी दराज करे, मौला तो बड़े रंग लावे, कोई तुला नहीं पढ़ाई नहीं, बुजुर्ग दैन अली दी मदहत गीत गावा तेरा जी रब्बुल वहाब होवे, जिन्हें मुँह जबाना हो बड़ा बंद होता है, महिला सच मुंह भीड़ के पवे पेंटा लिया अल्लाह हयाती करी, मैं तो बंदे दे बक्की पाए वही ना जड़ा बंदा बोले नहीं, ये जड़ी वाह वाह करेंदे हो अल्लाह जानदा इबादत शुमार है, ये तुहाडी ताईद है, तुहाडी गवाही है कि वाकई मोहम्मद और अहले बैत मोहम्मद शान शौकत दे मालिक हैं। ता सादे के आले मोहम्मद दा फरमान है, जो बंदा साडी फजीलत सुन के खुश होवे और आयशश करके दाद देवे, साडी फजीलत दी गवाही देवे, वो बंदा अपनी मां दा शुक्रिया अदा करे जाए उन्होंने हलाल दा जाया। तुहाडियां हयातियां कोई नारा मार चा मुंह पकदा पे आई हैदरी अली वाले हलाली दुआ तुझे करके हैदरी मौला तुहानू बड़े रंग लावे, तेरी हयाती होवे, तुसा जी तेरी हयाती होवे, तुहाडियां जवानियां सलामत रहे, तेरी तो रुबाई महसूस नहीं होई, पर बुढ़ड़ा बंदा है ना तेरिया हयातियां इतना होर जी हुए मौला अली की शान जमीन और जमा से पूछ, सलाम आ गए, मौला अली की शान जमीन और जमा से पूछ, लौह से कलम से कुर्सी खुदा आसमां से पूछ, तेरे पिसर के दिल में जो हुब्बे अली ना हो, बच्चा कहाँ से लाई है, जरा बच्चे तेरी हयाती हुए आ गया है भाई, शुक्र है बिजली नहीं गई, अल्लाह रंग लावी जियो, अल्लाह रंग ला अल्लाह दौलत पर कल बैठे तू मरता सही तेरी हयाती होवे शाला चिट्टा होवे, अल्लाह रंग ला दी बुजुर्ग दैन अली दी मदहत गीत गावा तेरा जी रब्बुल वहाब होवे, कोई बोल मैं सिखदा ही ना वंजा मुंह भीड़ के बैठा है, अली दी मदहत गीत गावा तेरा जी रब्बुल वहाब होवे, अली दा बन के न कहदा बनदा तो तंग क्यों शेख शाब होवे, तो फरमाइंदे दैन अली दा बन के गुजार बंदा सवाब बॉम्बे हिसाब होवे, कबर दी मिट्टी हया करे सी जे पेश वाबू तो राब, तुहाडियां हयातियां मौला तुहानू बड़े रंग लावे, बिस्मिल्लाह जिंदगियां पुत्र जाग मौला हयाती करी, अजर रात जाग बो बलोवी जियो हो बाबा जी नहीं कसीदे देता है मुझे जी जी ओ न्याज बेगल अच्छा जी छुअर ना लिखो जुतियां पा बंदा अगे मैनू मोमना अल्लाह तेरे मरीजों को शफा देवे, मौला तेनों रंग लावे, मौला तेरी जिंदगी दराज कर। बाबा जी ये तो दे बिरामण होया तो सौकड़ी तरह शुरू हो गए तेरिया जिंदगियां
میں ایک شعر فقط قصیدے دا بانی مجلس دا حکم ہے پرانا جی نویں تو میں نمدہ ہی کوئی نو ہے جڑے پردے کھلین ٹیڑی ٹیڑ مٹیڑی یہ تم نہیں یاد ہی نہیں ہوئے توڑیاں حیاتیوں میں او پرانا جی قصیدے دا حکم ہے میں آیا تو میں مومنین نے حکم دیتا ہے اور سیری کھورے کتے میرے نال ہی بول اللہ رنگ لاغی درود بھیجو والے محمد دی ذات تے بسم اللہ ملنگ بابا تیری حیاتی مل کے درود بھیجو والے محمد دی ذات اللہ صلی اللہ صلوات چٹی سمجھ کے نہ پڑھی کرو عبادت سمجھ کے پڑھی کرو اللہم صلی باسی لے لے میں سا چکٹے نا مل کے درود بھیجو والے محمد دی ذات اللہم اے سنی جاہے عرش مولا تیم ہے مدجتے یا پاویدہ سنے آئے عرش مولا تیم نقصہ ہوئے وہ بندہ بھولے آئے جتے یا پاویدہ سنے آئے عرش مولا تیم ہے او بچڑا جڑے اگلے آنی ہو رہا ہے میں ہو رہا عرش مولا تیم ہے مدجتے آپا ویدہ سنے آئے عرش مولا تیم ہے مدجتے آپا ویدہ سنے آئے عرش سنے نا تسا ساڑھا نبی رشتے جتیاں سمیت ویندہ جتے آپا ویندہ سنے آئے عرش مولا تیم ہے مدجتے آپا ویندہ سنے آئے عرش مولا تیم ہے مدجتے ویندہ پیئی ویندہ سنے پچھلا عرش مولا تیم جڑا میرے نال نہ بولیا فقیر سیدہ میرا اتر رابطہ ہے سنے آئے عرش لیکن میں ختم لا تیم ہے مدجتے آپا ویندہ جتا اپنا پھرا جمع سے اتانا لین سنے آئے عرش مولا تواڈیاں حیاتیوں میں غازی توانو رنگ لاوے یا علی بس بابا جی اتنا ہی پڑھنا ہی میرے رو بڑھایا کہ اپنے وطن تباہ کے بے وطنہ نو رو ہوائے جوان میں درویک ہاں چٹی داری گلے ہر رکھ حسین نو نہیں رو سکتی حیال یک رولی بے حیا آپ نے کیا پتہ جو علی دی دھیکی میں لٹی لی رہی ہے جوانوں ماتمیوں توڑیاں حیاتیوں میں میرے بارو آقا زیارت ناہیج فرمیندن ہر مجلہ سے جے انج رننے کرو جو یاری علی راتی ساڑی چمٹ پردادار رننی ہے میرے نہیں روندے حسین دے کچھ نہیں لگ دے تیری حیاتی ہوئے آہائے کرنا لے زندگی ہوئی تورے غریبہ دے غم میں جہائے کی تھی تائی نا جان دے سیدہ مظلوم ددنا جب مداہاں پنجوی چھوی پوشتو نوکرہ بابا جی میں تیرا نوکرہ
میری فطرت میں ہر مجلس سے ہر مومن نو دعا کرنا. جی بابا جی دم دی رات لے تن جھولی چاہ کے دعا کرنا. مجلس ختم اسی وستے گھراں چ ویسو گھراں دے دروازے ونج کھلے سو تھوڑے ویڑے چ رونق ہو سن روشنی ہو سن بچے تھوڑے انتظار ہو سن. کوئی اکسی بابا آ گیا ہے کوئی اکسی بھرا آ گیا ہے کوئی اکسی ماں آ گئی ہے. چند مٹونا غریبہ دا ذکر سن لے ہو جنان دے جندرے لگے تھے چابیاں نہ لدیا ہائے ضرور کرے رومن ناویتا. جی بابا جی نوکرہ جوانی لو پہ نوکرہ میں تیرے نوکرہ مولا تیرے بڑے وقت لاوے. جی چابیاں نہ لدیاں لاہور میں اکھئی کربلا گا ہمیشہ چابیاں نہ لدیاں. میرے سامنے ایک بندہ اٹھی کہلے میں نوکر بابا جی لب بھی پومینا اللہ ہاں اللہ جو کوئی نہ آئی وادیاں زندگی ہے نا مولا تن رنگ لاوے نہیں جگہ دے ایسے جگہ دے تیری حیاتی ہوئے تو انہیں گھران ہوا کے وجنا ہے. اللہ جانتا ہے زینب شام وجنا ہے ہائے کرنا اللہ زندگی ہوئی بس تو جملے مصائب دے تیری حیاتی ہوئے رونا بھی ہائے ضرور کرے بابا جی اللہ حیاتی کری جنہیں بزرگ دسیا دھمدی پئی ہے حد حسین بے زبان دا جھولا ہی موجود ہے. ملتان آلے بابا جی نوکرہ اللہ جانتا ہے ادھرات دے ویلے پورے 6 مہینے اصغر دی سمن علی خالی جاہتے رباب ہاتھ مرے دی آئی. اسے دے صدقہ مولا بچڑے دے بھی یار بچے انہوں نے تھوڑا روندہ چھوٹے چھوٹے بچے انہوں نے سمن دے بھی اے وقت آئی نوکرہ ماتم کریں دے بیٹھے انہوں نے ماں پیو دسے اے زینب موسمی اجڑی ہے تیرے نوکرہ جوانی مانے نوکرہ جنہوں روڑ لاوے سر تلے کر کے اپنے گناہ دی معافی منگسی تو ایک دو بندے ستے پہنی نانو جگہ دے تیری زندگی دراز ہوئے مولا تو انہوں بڑے رنگ لاوے. جی بابا نوکر تیری حیاتی ہوئے آدھے 6 مہینے دے بچے نو تیری مرین دے آئے کلمہ محمد دائی پڑھ دے آئے. میں تیرے نوکران انشاءاللہ تو آباد رہے انشاءاللہ تو وسدہ رہے. ہائے بس 2 جملے نوکران کائنات قربان چکران. جی ملانگا دے اجائی کبری چوٹھی باندھی ہے سلے آدھے یسگر میں تو تیریاں منتا ہی نہ اندتیاں تیریاں زندگیوں میں حال اللہ زخمت زخمی تلواریں تیرہ دے زخم تیرہ تلواری دے زخم تے اتنے گہرے زخم دے وچو بھی ہوا لمحے پہ گزر دیا ہائے کریں لمحے دی ہوا اوپے پہ گزر دی ہے تیری زندگی ہوئے مولا تیرے بڑے رنگ لاوے میں غریب سید دی دعائی. اللہ جانتا ہے فضا کے آکھیس حسین خیمے آ بطول دی پیاری تے چھوٹی نوہ یاد کی تائی شریفہ نو پترہ نالو دھیا نالو نوہاں دے درد دھیر ہونے نجوانا اپنی ماما بہنوں نو اکسا جھولیاں پھیلا بوے آئے جنہ جھولیاں پتر نو جھولیاں پھیلا بوے آئے وعدہ کر رہے ہیں تو روندہ رہے ہو پٹیندہ رہے ہو اگلے سال تک پتر نو میں نالی دی دھی دبو ہپنے ہی نہیں تیری حیاتی ہوئے جوانیاں مانو میں نوکراں زخم چو تازہ خون جاری ماں بن کے فضا ٹردی آندی ہے میں ساری گلہ چھوڑ دیتی ہے وقت نہیں حال ہے اللہ رو رو کیا دیا دیا حسین انج مری منائیا میں نے پہلے دسے آؤ میں کوئی بندہ بھیج کے حبشی چو اپنی فوج منگا لینا مرضی آلہ جی ہوئے زہرہ دلال زینب دویر تیرے نوکران تو اڈی حیاتی ہوئے سامنے استقلال دی خالق سیازادی صبر دی پروردگار مستور ملکہ طہارت کربلا دی شیر دل خاتون علی دی بھرا دی زخمی پیشانی ڈٹھی سنا جوانا ہو 5 قدم اگیا تے ودیئے بھرا دی پیشانی چمکہ دی حسین غریب کیوں صدینا ہے تو کوئی غریب ہے جاگ وہ یار تیری حیاتی ہوئے میں مسائب پہ پڑھنا مطلب تیرے پاس سے نال بیمار آیا نہ بیٹھا ہوئے
غریب کیوں سدینا؟ تو کوئی غریب ہے؟ تو امیر تیرا بابا امیر، تیرا دادا امیر، تیرا نانا امیر، تیری نانی امیر، تو کائنات دا وڈا امیر ہے۔ آج تیرے نبی ممنون ہے نا، آج تینو آفرین حسین اللہ پیادا ہے۔ میں کیا دا زینب تیری چادر دی قسم میں وڈا غریب ہو ادھی کیڑی شاہ غریب کی تئی رہو کیا دا جس لے دا میرا غازی زین تو لکھا ہے نا۔ واہ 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 توڑیاں حیاتیوں میں جنہیں نہیں روندے حسین دے کچھ نہیں لگتے جوانیاں مانو میں توڑا نوکر ہاں میرے مولا انہوں روندا وے ایک دھم دی دے ٹائم توڑی زندگی دراز ہوئے تسی جیو پہ آدھی عباس جیوا دے ماں اکبر جیوا دے ماں وطن پہنچا دے ماں شبیر آدھے میں نے پتہ تیرے جتنی پاور ہے میں نے صدیہ کیوں ہوئی آدھی میں نہیں صدیہ میں تیری بہنہ میں نے تیرا احساس آئی مقتل تو لائے کے خیمے دے آنے تائیں تکلیف و سس زخمت چورے او خیمے چسکر دی مارو بہا بھی یاد کی سید آیا آکر اٹھس 6 مہینے دی محنت نو زوار صاحب یہاں اللہ کھلی ہے رو رو کے دی اسوار اج پیک کا وطن ہوئے تنو پانی پن کے پیواما ماں بیگانی کف دی گئی ماں دا وس جو نہیں ہو لگدا تیری جوانی سلامت رہے ہموں تے ماتم کر کے رومنا لیا تیری زندگی دراز ہوئے اللہ جاندہ غیرت مندہ ماں تے پتر دی گلنا پیوں دیاں رباب دے موڑے تے ہاتھ آیا ہے علی دی چھوٹی نو بھائی کے لٹھا ہے وارث تے نظر پیس حال ہے اللہ فرمیندر رباب میں نے کیوں سو دے آدھی مولا میری 6 مہینے آدھی محنت حاضر ہے فرمیندر رباب میں امامہ میں آمان اللہ وقت جاننا میں جاننا مامان اولادا وڈیاں پیاری ہوں دیاں خصوصاً جڑے جھولیاں لے ہوں نا وہ وڈے پیارے ہوں جڑے بول لی نہ بول سکے نا تین مولا ہور عزتہ دے وے مولا تین وڈے رنگ لاوے خوش قسمتیں آج علی دی تھی تیری مہمان ہے تیری حیاتیوں بڑے شریف ازاد آ رہے بیٹھے ہو فرمائندن میں امام میں آمان اللہ وقت جاننا میں جاننا مامان اولادا وڈیاں پیاری ہوں دیاں نالے سننا دائیں جڑی گل اسکر نو کریں دی پیم جلدی کر پتر نو چاہ میں سواری بنا دینا میں فوجاں دی بھیڑ ہٹینا تین با اجاز امامت وطن تے پہنچینا پتر نو لائے وانجو جوانو اللہ کرے سی اسکر پل پوسیا جب اسکر جوانی چڑی اسکر نو سونا سیرہ چپاوے میری غریبی واسطے ہکا میری زینب بہن کافی ہے بازار جانے دربار جانے نکلی میری زینب واہ واہ توڑیاں جوانیاں مولا تیری حیاتی کرے ماتم کرنا لیا میں غریب سید دی دعا انہیں اس سے لے توڑیاں ہنجو زہرہ دی بارگاہ ہچ منظور ہوئن نوکرہ بیٹھے نوکرہ توڑا خات جی بابا ہکا میری زینب بہن کافی ہے توڑیاں زندگیاں دراز ہوئن غیرت مندہ کیا دیئے لاکھ اسگر ہوئن تیری جتی تو قربان چکران جاگ میں یار تیری حیاتی ہوئے مولا تو صدوئی میری غریبی دھوکہ دیتا ہے نا جگہ دے توڑے 6 مہینے دا سن نائس پیگا چھوڑ دیتا سپیگے دیاں لان نپ کے اٹھی کھلائے رو رو کہہ دائی بابا غریب نہ صدا میں 6 مہینے دا فوجی حاضرہ میں نو لائے وجہ میں حاضرہ فرمائندے اگر تیری منشا ہے اسگر نو پانی پیوانا لیکے دی مولا آپ امام ہو میں سوچ کے دسو ہر ماں اپنی قربانی تیار کر کے بھیج دیئے میں اتنی مولت دے میں اپنے چھوٹیاں لیں تیار کر لواں ملتان آلے ہوں جتو جتو بندے آئے بیٹھے ہو پورے ملک دے آزاد آ رہے ہوں اللہ جاندہ ہے لائے گئی یہی لے دا برد چروندہ پہ تیری حیاتی ہوئے چھوٹیاں چیلی دی چھوٹی نوہ نے کنگی دی تھی دو چھولے پوائس نو کرام تیری حیاتی ہے اب تیاریاں تکریں دیا پانی نال تیری زندگی ہوئے اللہ جاندہ غیرت مندہ پانی پیوڑ ویندہ پہ آنا چھوٹیاں کنگی دیتی 2 چھولے پوائس نکہ دیا ماما بدایا سجوانا ہو تیری جوانی سلامت رہے چھوٹے جے لڑ ودا کہ نکی جائی قاتل حنک ولائس
چھوٹی جی تلوار چھوٹی جی ڈھال تیری حیاتی ہوئے نکا جے رومال ٹگیس لایا یہ مولا میری 6 مہینے دی محنت اور تیری حیاتی ہوئے حق مار گیا دن سونا ماما بدھائی سونی تاتل نک پر لگ دیئے اسگر نو تلواری ٹنگی آئی ڈھالی ٹنگی آئی کہ تم آہوں تیرے جذبات آئین میں ماما مینوں دس میرے اسگر نو دو چولے کیوں پوائے نہیں اور تاریاں حیاتی ہوئے میں تیرا نوکرہ رو کیا دیئے میں لی دنوں میں آوان اللہ وقت جاننیا میں جاننیا اسگر تیر دا پانی پیونا ہے کربلا دی ریت وڈی گرم ہے ایک چولے نال دفن کرے دعا چولا مینوا دے فرمائے دے رباب چولے نو کے کرے سے آدھیے جیسے فجر دا تارا چرسی ماوا پترانو تھانج پیوے سے نسگر دا چولا چوم کی اکھی دے رکھسا آکسا آویا تھانج داوے توڑیاں حیات میں توڑے نوکر حوصلہ جوانی مانے حوصلہ اللہ جانتا ہے بڑا پرانا جیا باندیا آگیا ہے میرے دادے سائنڈا لکھے ہوئے آباد اللہ جانتا ہے پوتر چائی کھلیے جڑے بے اولاد بیٹھو جھولیاں پھیلا بھویا ہے ماما بھینن واقسا جنہ جھولیاں 6 مہینے دے بچے ہوئے انہوں نے جھولیاں جو گاڑ کے اللہ جانتا ہے زمین تیری ڈا چھڑیا ہے بتا تو آلے پاسے دنا رباب آئینہ بیٹھی ہوئے اللہ جانتا ہے روندی کھلیے پوتر دیر بے دی پئی علامہ صاحب رو رو گیا دیئے بے داغ نگینا آئے واسمات دا تینو میں محفوظ رکھیں دی رو گیا دیا جو وطن ہوندہ تیڑے پیو دی شاہی تیڑے سارے ناز منیں دی رو گیا دیئے تو جوان تھی دو میڈا چوٹیاں والا تیڑیاں سلفاں ماں سوریں دی یہ گرویں دیئے رو گیا دیئے لگ نظر گئی کائیں بعد نظریں دی پھیا جی دیا کفان پوین دی لگ نظر گئی لگ نظر جی جوانی مانے نوکرہ نہ جوڑو ہاتھ توڑے نوکرہ رو رو گیا دیئے لگ نظر گئی کائیں بعد نظریں دی پہیا جی دیا کفان ہو توڑیاں حیاتیاں اینا جوانہ تو ڈردہ پیا ایک میں مسائے برداشت کرے سیر اور تیری حیاتی ہوئے وارث مدتس اصغر آدھی مولا انچا جویں سیانیاں ماما چاہ دیا اصغر دا منہ میں در روے توڑا منہ میدان در روے جتنے تائیں پوتر نظر آندہ رہیا میں اصغر دا منہ دھیرا سا اللہ جانتا جڑے رومن دیا دیو انچائیس جوانوں توڑیا جوانیاں سلامت رہن ٹور پی آئے شبیر آئے میدان کربلا فوج اشکیاء دی نظر پئیے ہر کوئی آدھے حسین قرآن میں للیاں دے سیدہ دے مسلمانوں اے سامت نہیں ہے ناتے کے توڑیاں نگاوائی توڑا مجرم میں اس بچے دا کیڑا جرمے اتنا پانی دیو بچے دی پیاس بوجھ جائے جڑے روون دیا دیو اے بغیرہ تا دن پیندہ پینا بچے دا کرے نئے سیدہ دے اصغر لال حجت تمام کار اصغر دے بابا میں نو ہتھاں تے بلند کار میں پانی انج منگسا جیوے دادی زہرا حق منگیا
وہ جڑے ماتم دے آدی ہو تیرا نوکرا اللہ جاندا ہے سید نے پوتر نو ہتھاں تے بلند کیتا ہے اصغر دے لب ہلن یا ایوہ الناس الماء لا تاش آدھے مسلمانوں میں وڈا پیاسا پسرے ساتھ نے حرمل در رٹھا ہے جے کرو برداشتا اللہ جانتا ہے پسرے ساتھ نے حرمل در رٹھا ہے آدھے بچے دوئی میری پانی منگیا میری فوج باغی ہو جاسی اس میں غیرت نے وزنی تیر چاہے سیدوں پیو وزنی تیر آئی اس کمان دنال کمان لڑائی اللہ جانتا ہے ماں خیمے دے دروازے تے کھلیے جڑے ماتم دے آدیو اس میں غیرت نے زہے تیر پایا ہے دا ہاتھ کم گیا ہے دوئی ویری چلاون دا ارادہ کیتا ہاتھ کم گیا ہے کسرے سادہ دے ایڈا وڈا تیر انداز ہو کے ہاتھ کیوں کم میں دئی یادے میرے کولا آخری کنات در ہوئے اللہ جانے ماں لگ دی سیا بھائیں لگ دیس جی رو رو آدیے جھل جھل مار میری چیا مہینے آباد رہو وہ توڑیاں حیاتیوں میں جرے ماتمی ہے نوکارا حیاتیوں میں نوکارا بچے نے ماتم کرنا شروع کیتا ہے وہ کھولا مسائب وہ ماں پیو نو نصیب ہو بھینا بھراواں نو نصیب ہو قسمت حسین دی 4 سال دی دھی دی اللہ جانتا ہے کربلا تو لائے کے شام تائیں جتھے شمار دا دلہ کیا سکینہ نو تازیانے مر ویسو حوصلہ وہ توڑیاں حیاتیوں میں نوکراں توڑا نوکراں وہ توڑیاں جوانیاں سلامت رہیں اللہ جانتا ہے وزنی تیر آئی اس بغیرت نے تیر چھوڑے آئے جڑے ماتم دے آدیو ماں خیمے دے دروازے تے کھلیے آدی اصغر ہوشیار پیو دے بازو دا خیال رکھے گردن صدی رکھے نوکراں اور تیری حیاتی ہوئے آدھے ماں خیمے دے دروازے تے کھلیے جڑی 4 سال دی بھائن آئی وہ کی دے گئی ہے اللہ جانتا ہے بھرا دروے دھی کھلیے فضمی تیر آئی اصغر دا گلا کھٹیں دویا شبیر دی کلائی ایک تیر لگ گئے رباب نٹھے وارس نو تیر لگ دا سر تو چادر لا کے کمر دنال چادر بدیس اتھے آئیے جتھے پہ کا تیر کمار پی آئی رباب نے تیر چایا ہے اور توڑیاں حیاتیوں میں اللہ جانتا ہے فضا لگی آئی آدھی زینب اجڑ گئی ہے پر جائی جانگتے جوڑ گئی ہے زینب سار تو ماں دی چادر لائیے آدھیے میری ماں دی چادر دا واسطہ ہی جنگ نہیں لڑنا ہر کوئی آکسی سید وڈے غریب آئے کہ توڑا دل بن گیا بابا جی بسم اللہ نوکارا جی نوکارا اور توڑیا جوانیاں سے اچھا توڑا دل بن گیا ہے 6 مہینے پورے اصغر دی سمن علی خالی جاتے رباب ہاتھ مرے دی آئی رو رو کیا دی آئی فجر دا تارا پائے چرسی اصغر پائے مرغ بولے سے بولی معمول مطابق معمول مطابق آئے پترا میں نوکرا وہ جھولیا پھلے آئے رباب خالی جاتے ہاتھ مرے دی آئی رو رو کیا دی آئی فجر دا تارا آئے فجر دا تارا آئے فجر دا تارا آئے چرسی اصغر پائے مرغ بولے سے بولی معمول مطابق آئے پترانو پیام آوادے سے زولی رو کیا دیائی تیڈی تھانج دارے یا حسین